جس در تے موجود ہاں، جس گھر تے موجود ہاں، اس گھر دا مالک حاجی خان اختر خان بلوچ ہن اور لفظ اختر سمجھیا جاوے، سوچیا جاوے تاں ہک خوبصورت اور اعلیٰ ظرف دا ناں ہے، خوبصورت سوچاں دا ناں ہے، خوبصورت ادیب دا ناں ہے، خوبصورت لفظاں دا ناں ہے، خوبصورت شعور دا ناں ہے اور خوبصورت شہر دا ناں ہے۔ جس واسطے اس در تے کچھ بیان کردے ہوئے، پڑھدے ہوئے وی پہلے سوچنا ہوندا ہے۔ میرے تمام دوستاں نے بڑا خوبصورت کلام، خوبصورت الفاظی نال استعمال کیتا، تہاڈیاں سماعتاں دے سپرد کیتا۔ بس 2-3 منٹ دی حاضری بھائی جان کہ میں دکھاں دا ماریا مکا، او سکھاں دی جڑ۔ میں دکھاں دا ماریا مکا، او سکھاں دی جڑ۔ میں تاں دھرتی سڑدی بلدی، او مہر دا جھڑ۔ میں تے دھرتی سڑدی بلدی، او مہر دا جھڑ۔ اور بھائی آفتاب، بھائی عاقب، صرف دو تن نویں شعر، زیادہ زحمت نہیں دینا تہانوں، گوارا کردا کہ پیشی دیگر دوپہروں پہلے سویر سانوں خراب کیتا ہے۔ پیشی دیگر دوپہروں پہلے سویر سانوں خراب کیتا ہے۔ شریف لوکاں دی چاپلوسی چفیر سانوں خراب کیتا ہے۔ پیشی دیگر دوپہروں پہلے سویر سانوں خراب کیتا ہے۔ شریف لوکاں دی چاپلوسی چفیر سانوں خراب کیتا ہے۔ اور شریف لفظ ترقی آلے تے دھرتی ساری وسا چا کیتا ہے۔ شریف لفظ ترقی آلے، شریف لفظ ترقی آلے تے دھرتی ساری وسا چا کیتا۔ زبر توں پہلے میں سوچیا ہے کہ زیر سانوں خراب کیتا ہے۔ زبر توں پہلے میں سوچیا ہے کہ زیر سانوں خراب کیتا ہے۔ بڑی مہربانی۔ میں کوشش کردا پیاں بھائی آفتاب کہ نویں شعر سنا جاواں دو چار۔ بڑی مہربانی سر۔ ایہہ غزل دے دو شعر چار سماعت کرسو جی۔ جام اکھیں دے اکھ دے راہیں دوبار پیون دی گل نہ چھیڑو۔ جام اکھیں دے اکھ دے راہیں دوبار پیون دی گل نہ چھیڑو۔ دیدار جلوہ خمار تے مڑ خمار پیون دی گل نہ چھیڑو۔ جام اکھیں دے اکھ دے راہیں دوبار پیون دی گل نہ چھیڑو۔ دیدار جلوہ خمار تے مڑ خمار پیون دی گل نہ چھیڑو۔ اور شعر سماعت کرنا بھائی عاکف کہ برداشت کمتر دا کم وی کوئی نہیں، جگرا لگدا ہے سمندراں ورگا۔ برداشت کمتر دا کم وی کوئی نہیں، جگرا لگدا ہے سمندراں ورگا۔ میں چنگے بھلے ڈلاندے ڈٹھن، بیمار پیون دی گل نہ چھیڑو۔ بڑی مہربانی، بڑی مہربانی سر، بڑی مہربانی، نوازش تے سمجھ آ گئی شعر دی۔ ہاں، بیمار پیون دی گل نہ چھیڑو۔ اور بھائی آفتاب کہ میخار منتاں منیندے ودن کہ دل دے بدلے سوائی ڈھہی وے۔ میخار منتاں منیندے ودن کہ دل دے بدلے سوائی ڈھہی وے۔ ایہہ سودا نقدی وی اوکھا لبھدا ہے، ادھار پیون دی گل نہ چھیڑو۔ ایہہ سودا نقدی وی اوکھا لبھدا ہے، ادھار پیون دی گل نہ چھیڑو۔ اور بھائی آفتاب شعر ویکھنا کہ ہے پہنچ مشکل میخانے توڑیں جے اوکھا سوکھا اپڑ ونجی وے۔ ہے پہنچ مشکل میخانے توڑیں جے اوکھا سوکھا اپڑ ونجی وے، تاں گڑ کھوا کے جو مار دیندا ہے تاں زہر پیون دی گل نہ چھیڑو۔ او گڑ کھوائیندا ہے تے مار دیندا ہے، زہر پیون دی گل نہ چھیڑو۔ بڑی مہربانی خان صاحب کہ کنہاں نوں سولی تے چڑھنا پوندا ہے، کنہاں نوں تھلاں تے ساڑ دیندا ہے۔ کنہاں نوں سولی تے چڑھنا پوندا ہے، کنہاں نوں تھلاں تے ساڑ دیندا ہے، ہجر دے صدمے تے بلدی اگ دے آثار۔ پیون دی گل نہ چھیڑو، ہجر دے صدمے تے بلدی اگ دے آثار، پیون دی گل نہ چھیڑو۔ اور بھائی جان کہ عشق رتاں دے رنگ نہیں ویہدا، عشق رتاں دے رنگ نہیں ویہدا، خزاں توں مشکل بہار ایتھے۔ عشق رتاں دے رنگ نہیں ویہدا، خزاں توں مشکل بہار اے یارو، قربتاں دی رنگیلی رت اے، نکھار پیون دی گل نہ چھیڑو۔ اور ندیم الفت دے سجھ ابھردے، سلام فجریں دے چیتے رکھو۔ ندیم الفت دے سجھ ابھردے، ندیم تعریف اے۔ دیو داد نہ میریاں چنگیاں دی، واہ واہ دے وچ تکلیف اے۔ جیہڑے رل کے سفر عبور پئے کیتے، راہ راہ دے وچ تکلیف اے۔ اور جتھے گزرے جھٹ ملاقاتاں دے، جا جا دے وچ تکلیف اے۔ اوتے ہجر ندیم سوا کیتا اے، ساہ ساہ دے وچ تکلیف اے۔ اور کھلا پھلیا پھلیا سنگت دا رخ، آکھے کہیں دے پٹنا ناہیا۔ میری ذات توں وکھرا، میری ذات خلاف کسے پاسے پانی خلق دا جھٹنا ناہیا۔ تے جداں رت آئی، جداں رت آئی ہٹیاں، جداں رت آئی ہٹیاں نبھ ونجے ہا، ڈھلی رت اچ ہٹنا ناہیا۔ کسے ہور ندیم دا سر صدقہ، مینوں وار کے سٹنا ناہیا۔ تے بک لیں آ سنگت شریکے دی، توڑے مونگ نہ ڈلیاں ہاں تے۔ بک لیں آ سنگت شریکے دی، بھئی توڑے مونگ نہ ڈلیاں ہاں تے، جو ترٹی سنگت دی عام مقال ہو گئی سارے دیس دی ہک ہک تھاں تے۔ اور لاوارثی دی تائید کرائی اے، لاوارثی دی تائید کرائی اے، انج وانگ ندیم دے ناں تے، جو جینوں اپنیاں مار کے دھپ تے سٹیا اے، اونوں کائیں چا رکھنا چھاں تے۔ بڑی مہربانی۔ جیہڑی لوڑ تے ڈھا دی زد وچ ہووے، اس من دے لگن توں بچیے۔ راتی تار چناں اچ وڑیے نہیں، تے تتے تھل دے بھجن توں بچیے۔ تے ننگی پئی رہ لاش ندیم نسنگ، بھئی دشمن دے کجن توں بچیے۔ جو چنگی نسل دا دشمن بہتر ہے، بد نسلے سجن توں بچیے۔ جیویں عامل کامل لکھدیاں باقی سمجھیندن بھرم تویت اچ۔ انجے ہوندا ہے مسئلہ زندگی دا، بھئی گھتی نہ پیا فرق پریت اچ۔ جو سچے مذہب دے سچیاں فرضاں دی، بھئی جان ہوندی ونڈ نہیں نمک پلیت اچ۔ غیور نمازی مر ویندا ہے، کتا ویکھے جدن مسیت اچ۔ اور جداں ہوندن بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے۔ تے اوداں گنیاں گین اچ نہیں امدے، درباری منگتے در دے۔ تے وین کیتیاں دیس تے ہو ویندن وجکارے خوف تے ڈر دے۔ ہرے سیت ندیم تاں وڈھ لیندن، کتے رکھے ہوئے اپنے، کتے رکھے ہوئے اپنے گھر دے۔ بندہ آخر کار خطا دا پتلا۔ بندہ آخر کار خطا دا پتلا ہے، ہر نکتہ دان توں ڈرنا۔ دل کہیں دا مت گمراہ کر چھوڑے، بے ایمان شیطان توں ڈرنا۔ تے غربت دی ڈائن توں نم ڈردا، پر ہک مہمان توں ڈرنا۔ کھاوے نمک تے نمک پلیت ہووے، کم ظرف انسان توں ڈرنا۔ بے مقصد پٹن دا ول نہیں امدا، چھڑیندا تھاں جے پورا ہو گیا تاں۔ بے مقصد پٹن دا ول نہیں امدا، ودا ہسنا درد پچا کے، ودا ہسنا درد پچا کے۔ جداں مل نہیں پونا روون دا، کی کرنا ہے نیر وہا کے۔ کیوں کہیں توں اپنی لاد کرائی اے؟ بدھ پیچ ندیم وکھا کے، ڈنگ ہسدیاں کٹنن دشمناں وچ، پھٹ تلیاں ہیٹھ لکا کے۔ ہر پھل دی قسمت گجرے، کیا پتہ کیہڑا۔ ہر پھل دی قسمت گجرے نہیں تے ہر گجرے قسمت بانہہ نہیں۔ کدی دھپ آ ویندی اے پھلاں تے، نت پھل تے راہندی چھاں نہیں۔ بندے کئی کئی پھلاں دی قدر کریندن، سارا قدر شناس جہاں نہیں۔ پھل سکن ندیم تاں پھل سدویندن، پھل قطعاً وٹیندے ناں نہیں۔ مہربانی، بہت اچھے انداز نال سماعت کیتا۔ اللہ تبارک و تعالیٰ ساڈے اس بھتیجے دی، بھائی مدثر خان دے، اس نور نظر دی زندگی خضر جتنی عطا فرمائے۔ چیتے رکھو، پیشی دیگر تے شام دور اے، دوپہر پیوݨ دی گل نہ چھیڑو۔ دوپہر پیوݨ دی گل نہ چھیڑو۔ اک شعر ہور واسطے میں اک پرانا شعر پڑھنا پوندا کہ ناہیا کرنا قید اڈاراں نوں، جے گلاں سننیاں مننیاں نہ نہیں۔ ناہیا کرنا قید اڈاراں نوں، جے گلاں سننیاں مننیاں نہ نہیں۔ مجبور ندیم تے ظلم دیاں انج بھرنیاں تھننیاں نہ نہیں۔ کیویں کہ دیدار دے جرم وچ سوچیں ہا، بھئی اکھیں سی کے بنھنیاں نہ نہیں۔ توں جو کوہنا ہی ہائی تاں کوہن توں پہلے کھبلاٹاں بنھنیاں نہ نہیں۔ اور شعر کیہڑا آکھنا چاہندا میں تہانوں کہ باز ہاں پر نہ پرواز دے قابل، کھبلاٹاں بنھیاں ہوئیاں۔ باز ہاں پر نہ پرواز دے قابل، کھبلاٹاں بنھیاں ہوئیاں۔ اکھیں ہوندیاں سجن ڈسیندے ہی نہیں، دکھاں سیتیاں بنھیاں ہوئیاں۔ تے لیکاں ہتھ اچ عمر دراز دیاں، بس آفتاب گل اتھائیں ہے کہ لیکاں ہتھ اچ عمر دراز دیاں، کیویں آکھاں، کیویں آکھاں تھنیاں ہوئیاں، جو میرے سائیاں ہی میرے مرن دیاں ہن منتاں منیاں ہوئیاں۔ بڑی مہربانی سر۔ باز ہاں، بڑی مہربانی بھائی آفتاب۔ باز ہاں پر نہ پرواز دے قابل، کھبلاٹاں بنھیاں ہوئیاں۔ اکھیں ہوندیاں سجن ڈسیندے نہیں، دکھاں سیتیاں بنھیاں ہوئیاں۔ تے لیکاں ہتھ اچ عمر دراز دیاں، لیکاں ہتھ اچ عمر دراز دیاں، کیویں آکھاں، کیویں آکھاں تھنیاں ہوئیاں، جو میرے سائیاں ہی میرے مرن دیاں ہن منتاں منیاں، ہن منتاں منیاں ہوئیاں۔ تے بھائی جان، سروں تار اے شوہ بے وسیاں دا، بھئی نیموں آدھا کر ٹر ونجنا ہے۔ پدھ میں مجبور توں نفرت دا، توں بیلیا کر کر ونجنا ہے۔ تے تیرے پھٹن دا صدمہ بالآخر انج کر کے جر جر ونجنا ہے، جو تیرے ہجر اچ ہاں، سروں تار اے شوہ بے وسیاں دا، نیموں آدھا کر ٹر ونجنا ہے۔ مجبور ندیم توں نفرت دا، پدھ توں تاں کر کر ونجنا ہے۔ تے تیتھوں پھٹن دا صدمہ بالآخر اس رنگ اچ جر جر ونجنا ہے۔ تیرے ہجر دا ماریا سن باسیں، تیرے نوکر مر مر ونجنا ہے۔ اور ڈھولا توں چڑھوائیاں شوق دیاں، تے بے حال دا حال ڈٹھوئی نہیں۔ ڈھولا توں چڑھوائیاں شوق دیاں، بے حال دا حال ڈٹھوئی نہیں۔ لجاں پُنیاں سارے جگ سنیاں، لجپال دا حال ڈٹھوئی نہیں۔ تے تیرے ہجر ندیم نچا چھڈیا ہے، گر کال دا حال، گر کال دا حال ڈٹھوئے نہیں، کوئی ہور وسا کے من دے وچ۔ شاہ جی، لجاں پُنیاں سارے جگ سنیاں، اتھوں شروع کرو نا۔ ہائے ہائے۔